وارث کائنات ولی العصر شہنشاہ معظم کلیم کائنات حجت دوراں دے ظہور واسطے مل کے اچھی صلوات سب تو چھوٹا مدہ خان علیم ولی اللہ پڑھن والے دا غلام ہر اس بندے دی جتی نو اسد رضا حیدری دا سلام ہے جس بندے دی زندگی دے مقصد دا نام علی ہے ذاکر حبیب رضا حیدری صاحب دا چھوٹا بھائی انہوں دا شاگرد بابا جی دا نوکر قصیدہ پیش کر لگا بادشاہ دا ایک بہت عظیم نوکر ہے جس دا نام ہے حجر بن عدی بڑے گھٹ کلام پڑے جاتے ہیں ایسے موضوع کے مگر میرا 5-6 گھنٹے سفر کرنے دا مقصد پورا ہو جائے گا میرا پیغام تک پہنچے ظالم دا دربار دوہاں پیو پتران دے ہتھاں دے وچ ہاتھ چڑھیاں فضائل پڑھنے ہیں تو مجھے میرے پاس گرفتار کر کے دربار چلے آتا ہے سرکار حجر بن عدی اور انہوں دا بیٹا علی حق دی سزا بلند کرنا تلواران دے سائے دے تھلے پیو بھی مسکرا رہے تے پتر بھی مسکرا رہے اتنے بڑے پنڈال چون 10 بندے بولے میری محنت مکمل ہو جائے گی کیوں مسکرا رہے ہم کیوں جو پتر نو بھی علی نظر ہوندہ پہ پیو نو بھی علی نظر ہوندہ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے تلواران دے سائے تھلے سرکار حجر نے جڑی کر دی ہاں ایسا علی علی اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی اساں علی علی ورد پکایا اساں علی علی ورد پکایا یہ پیار ساڈا سرمایا کوئی توڑ نہ دے میں مطمئنہ من دعا مل گئی تو اڈی مالک تو ان کی شدہ محتاج نہ کرے حجر اس گل دا جواب دے پہلے تینوں ماراں تینوں قتل کراں یا تیرے پتر نہ سرکار فرمایا میرے تو پہلے میرے پتر نو قتل کر آدھے حجر عجیب دستور بنائی ہر والد نو اولاد پیاری ہوئی تو اپنے تو پہلے پتر قربان کرنا چاہنے ہیں پتر مروانا چاہنے ہیں دکھ لگے گا اس بندے تے جس لفظ آئے کیتا سرکار حجر نے فرمایا میں اپنے تو پہلے اپنا پتر تا مروانا پیا ہو سکتا ہے میری موت کے خوف دی وجہ تو علی دی ولایت دا انکار نہ کر دے میں جب سمجھ آنی بولے یار میرا زندگی ہو گئی نالے میں دیکھنا چاہنا علی دی ولایت دے پتر قربان کرنا سواد کی تلوار دے سائے دے ہیٹ پتر نو زخمی لکھا اکھائیں چانسو آگے بیٹا ہاتھ جڑ کے دے بابا جان کیا میری موت دی وجہ تو پریشان ہو میری جدائی دی وجہ تو بڑی اکھائیں چانسو آئے نے زخمی پتر دی پیشانی چونکے سرکار حجر نے ارشاد فرمایا خوشی دے دے آنسو میرے اکھ کتوں روئیے چمن تو بعد تیری
زندہ باد زندہ باد زندہ باد ہاتھ جگر کو میں بولو ہائے تیری جمن کا بات تیری آج خوشی ہوئی میرا مان تو انج جب دھایا کوئی دوڑ نہ رہی میرا مان تو انج جب دھایا میرا مان تو انج جب دھایا زخمی پتر دی پیشانی چونکہ ارشاد فرما رہے نے او دنوں لین علی خود آیا بواز بلند تر صلوات اللہ